ایہہ واجے وی کم ورک صاحب پئے ہوئے نیں۔ وڈیاں کول بہویے تے گلاں پئیاں لبھدیاں نیں۔ میاں عنایت علی ہوری نا پیر گل حسین ہوراں کول بیٹھے سن تے آکھن لگے، شاہ جی، میرا دل کردا اے کوئی بندہ ہووے تے رل کے حقہ چھکیے۔ اوہناں آکھیا، عنایت، جے تیری ڈیک اے نا تے بندہ تے فیر آ جائے دا تیرے کول۔ گھر ٹر آئے، آ کے آکھیا بھئی بھکھ لگی اے، کوئی روٹی پکائی جے۔ تے مائی ہوراں آکھیا بھئی ایہہ چوچا حلال کرا کے نا تے تہاڈی مرضی دا شورا بنائے آ۔ اوہناں آکھیا ٹھیک اے۔ میاں ہوری منجی تے بیٹھے تے مائی ہوری تلی تے پیڑا چکی رکھدے سن، توا کدے چلھ تے تے کدے تھلے، کدے چلھ تے تے کدے تھلے۔ وے جیہڑے ویلے اوہناں منجی تے ہتھ منہ دھو کے بہہ جانا، پیر اتے کر لینے نیں، فیر روٹی چھننی اے، وے تتی تتی جا پھڑا۔ جس وقت روٹی تیار ہو گئی، سالن پا کے نا تے میاں ہوراں دے اگے دھریا، بھورا بھنیا نا، تے اینے چرے بوہا کھڑک آیا۔ جیویں بوہا کھڑکیا تے دل چ ایویں جھونا جیہا، جھنجھوٹا جیہا خیال جیہا آیا وی ایہہ سالن کج چھڈنے آں، چوچے دا سالن اے، پتہ نئیں کون اے، جائے دا تے فیر کھاں دے۔ ایہہ خیال آؤندا ای اے پیا تے ضمیر نے آواز دتی وی حقہ رل کے چھکنا اے تے روٹی رل کے نئیں کھاندا۔ تے یاد رکھ، تیری کولی سالن واسطے رب نے دنیا نئیں بنائی، نہ محتاج ایس سالن دی کیتی اے۔ توں کتھے بھلیا پھرنا اے؟ تے بھورا ہتھوں ڈگ پیا۔ آکھن لگے، رابیا، لاہ ہاں بوہا ذرا۔ مائی ہوراں بوہا لاہیا نا جس وقت، تے مائی ہوراں دے پرتدیاں نوں میاں ہوراں دیاں گلھاں بھج گئیاں سن۔ ویکھیا کی تے جنے نے تلی تے اک تے روٹیاں چکیاں نیں، دوجے تے گوشت چکیا۔ نال بندہ پچھے، اوہنے مٹھے چول چکے نیں۔ تے لیا کے جیویں کول دھریا نا، تے میاں ہوری ٹھا مار کے رون لگ پئے۔ اوہناں آکھیا، کی گل اے؟ تے گل سنا دتی ساری۔ تے فیر اوتھے اوہناں شعر لکھیا وی کیڑا رج کے کھاوندا وچ پتھر، کیسا رب سچے۔ اوہدا جو کیتا گھر بیٹھیاں رزق عطا، اوہنوں نئیں سوکرے فریب دھرو کیتا۔ صدقے یار دے سب خلق رجائی جاندا اے، فرق ذرا نئیں سو جیٹھ تے پوہ کیتا۔ او تیرے جیہاں دا وی رب قصور مندا، او تیلا بھن کے جنہاں نئیں دو کیتا۔ آکھیا تینوں وی رب دیندا تے دوجیاں دا مطلب اے فیر رازق رب ای اے، اوہناں نوں وی اوہی دے رہیا۔ تے توبہ کر گئے۔ تے فیر جس ٹائم مطلب پیر گل حسین ہوراں کول گئے نا، تے اوہناں آکھیا وی بندہ گھلیا سی تے بھیڑا پے گیا ساں۔ تے ہتھ بنھ کے کھلو کے آکھیا، سیدا، دے معافی، ایس توں اگے نئیں ہون لگی۔ فیر اوس توں اگے میاں ہوراں جدوں وی روٹی کھادی اے نا، تے فیر بوہا کھول لیا۔